انہاں دی والدہ مینوں کہن لگیاں کہ ہر روز امریکی جدوں جیل دا دروازہ کھول دین تے میری دھی نوں تانے دین کہ راتی محمد بن قاسم نہیں سی آیا تین چھڑا تے انہاں مینوں دسیا کہ وہ پھر اپنے منہ تے کپڑا پا کے تے منہ دوسری طرف کر کے بیٹھ کے رون لگ پیندی. دسو ایک کڑی میں جیل وچ رہ کے آیا, جیل دے 17 منٹ بھی اوکھے ہوندے اج 18واں سال شروع ہو گیا اس کڑی نوں تے امریکی جیل وچ بیٹھی اودا کوئی والی وارث کوئی نہیں. تسی تے میچ کرانے لاہور تسی قوم نوں کیڑے پاسے لانا چاہ. پھر اسی گل کریے کہ جی بڑی سخت بات کرتے. میں کہا اچھا پھر کی گل کریے تسی دسو ہن کی کریے. مینوں اے دسو تسی کی کریے. عافیہ صدیقی دی خواب وچ خود رسول اللہ تشریف لے گئے. اودی ماں نے مینوں دسیا انہوں سہارا دین واسطے کہ کدھر کڑی جناب کدھر اسلام تو ہی نہ پھر جائے. ظاہر بات ہے کتنا کوئی بندہ صبر کرتا. دسو ذرا صبر دی بھی دیکھا دے نا جناب. یہ پھر عورت ہوئے اتنے بڑے بڑے مولویاں پیراں لکھ کے دیتا حضور دی عزت واسطے 2 دن جیل نہ کٹ سکے. اور لکھاں ارباں سلام اس کڑی نو یار جیڑی 17 سال ہو گئے ایک دن بھی نہیں روئی. کیوں جی کہ میں امریکی تے کہندے نے قرآن تھلے رکھ دے تے پیر رکھ کے تے تو اپنی چلی جا. اودی ماں نے مینوں کیا امریکی کہندے نے محمد بن قاسم اسی جمن والیاں ماواں ہی کوئی نہیں چھوڑیاں. ہن سارے رنگیلے جمنے نے تھے. ہن طارق بن زیاد دیاں ماواں سے چھڑیاں ہی کوئی نہیں جڑیاں ساری رات کیبلاں ویکھن گیاں سویرے اٹھ کے محمد بن قاسم جمن گیاں. انہیں کیا امریکی روز کہندے نے محمد بن قاسم نہیں جمنے اے تن قرآن تے رکھ دیندے تے پیر رکھ کے تو کنڈی کھول کے چلی جا. ایک طریقہ ہے تیرے رہا ہون دا. انہیں کیا میری جیاں لکھاں بھی مر جان تے قرآن دی بے ادبی تے اسی نہیں کر سکدیاں. توجہ ایسی گلاں کرنے کہندے جی بڑی اے سخت میں نے پیر جی تسی سید بادشاہ وا اپنی ایمان نال جے میں کوئی غلط بات کیتی تسی اٹھ کے میری دھون لا دیو. اے دسو اسی اے دین دیاں گلاں نہ کریے تے پھر کیڑیاں کریے. انشاءاللہ میں عرض کر رہا نا ایدے وچ کیڑی اسی کسے دے اسی تے انہاں نوں کہندے اٹھو خدا دیو بندیو او اٹھو خدا دیو بندیو کوئی دین دی گل کرو او کوئی جہاد کرو جہاد فی سبیل اللہ کرو.